فرمایا ومن يطع الله ورسوله فاولئك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللہ فرماؤندا جڑے اللہ تے او دے رسول دی اطاعت فرما برداری کردے نے ایہی لوگ نے جڑے نبیاں تے صدیقاں دے نال نے. ایتھے اللہ تعالی نے صدیقاں نو نبیاں دے نال رکھیا ہے. نبیین تو بعد صدیقین دا تذکرہ فرمایا ہے. معلوم ہویا نبی دے نال صدیق دا رتبہ قریب تر ہے. کہ متصل نبوت تو بعد صدیقیت دا ہی مقام ہو سکتا ہے, کوئی اور مقام نہیں. لیکن حضرت حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ دے حوالے نال صاحب روح المانی نے لکھیا ہے. آپ فرماؤندے نے کہ نبیاں تے صدیقاں دے درمیان ایک ایسا مقام ہے جس مقام نو صدیقیت کبریٰ دا مقام آکھیا جاندا ہے. آپ امام غزالی فرماؤندے نے فرمایا صدیق دے بتھیرے ہو سکدے نے مگر صدیقیت کبریٰ دے مقام والا ابو بکر حضور دا یار ہی ہویا ہے. امت حضرت ابو بکر نو صدیق آکھنے دے اوتے ساری امت دا اتفاق تے اجماع ہے. حتیٰ کہ خود مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ تقریباً ہزاراں واراں جدوں منبر تے کھلوندے سن آپ فرماوندے سن او بیلیو میں قسم کھا کے آنا اس وحدہ لا شریک دی حضرت ابو بکر دا لقب صدیق اللہ نے آسماناں تو نازل کیتا جے. مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندے سن منبر تے کھلو کے علی قسماں کھا کے فرماؤندے سن بیلیو حضرت ابو بکر دا لقب صدیق اللہ نے آسماناں تو نازل فرمایا ہے. اللہ سونے نے انہاں نو صدیق آکھیا ہے. بلکہ جڑی میں آیت کریمہ تلاوت کیتی ہے اس آیت کریمہ دے بارے خود مولا علی تفسیر کر کے فرماؤندے نے. علی پاک نے دی تفسیر کیتی والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. مولا علی سرکار فرماؤندے نے آپ دی قرات مولا علی دی قرات دے اندر الفاظ اس طرح نے والذی جاء بالصدق والذی صدق به. فرمایا الذی جاء بالصدق هو محمد صلی اللہ علیہ وسلم والذی صدق به هو ابو بکر. اے مولا علی سرکار دا فرمان اس آیا مبارکہ دی تفسیر دے اندر آپ فرماؤندے نے جنہیں سچ لیاندا ہے او محمد پاک نے تے جنہیں سچ دی تصدیق کیتی او ابو بکر صدیق نے. حضور سچ لے کے آئے نے اور حضرت ابو بکر نے اس سچ دی تصدیق کیتی ہے. کدوں کیتی ہے میرے کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم خود فرماؤندے نے. آپ فرماؤندے نے اے حل تارکون علی صاحبی. فرمایا او میرے یارو کیا تساں میری وجہ نال میرے یار صدیق نو چھڈو گے کہ نہیں چھڈو گے. یہ گل حضور نے اس ویلے فرمائی جدوں حضرت عمر بن خطاب حضرت ابو بکر صدیق دے نال کسے گل پچھوں تکھے مٹھے ہو گئے. ہاں جی اونچ نیچ ہو گئی آپس گرما گرمی ہو گئی. حضور سن دے آ گئے فرمایا عمر حل تارکون علی صاحبی. اے عمر کیا تساں میرے یار نو چھڈنا جے کہ نہیں یہ میرا او یار ہے. جدوں میں آکھیا میں اللہ دا رسول آنا رسول اللہ تساں سارے آکھیا کذبتا نعوذ باللہ تو سچ نہیں پیا آکھنا ہے. تے میرا ایک کوئی یار سی جنہیں آکھیا کملی والے تو سچ پیا آنا ہے.
حضور نے فرمایا کیا تسا میرے یار نو چھڈنا جے کہ نہیں چھڈنا؟ میں جدو دعویٰ کیتا ہے نبوت دا، میں اعلان نبوت جدو فرمایا تسا سوچیا تے تاخیر کیتی ہے، تسا جناب فکر کیتا ہے کہ اندے تے ایمان لیاویے کہ نہ لیائیے؟ واحد صدیق اکبر ہے جنہیں میرے تے بغیر سوچن سمجھن، بغیر تاخیر تے دیر کرنے تو ایمان لیادا ہے۔ فرمایا میرے تے ابو بکر نے اس لے ایمان لیاندا ہے جس لے تساں آکھیا تو سچ نہیں پیا آکھنا ہے، تے میرے ابو بکر نے اس لے مینوں سچا آکھیا ہے۔ غور فرما رسول کریم صلی اللہ علیہ وسلم سرکار اعلان نبوت تو پہلوں بھی حضرت ابو بکر صدیق حضور دے یار سن، حضور دے یار سن تے حبدار سن، آپس دے اندر انہاں دی دوستی جناب زمانہ نبوت تو پہلو، زمانہ اعلان نبوت تو پہلو بھی آپس دے اندر دوستی سی۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم دے جانثار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ تو نبی پاک سرکار دے دوست رہنے، اور ایسے دوست رہنے قربان جاواں جنہاں نے کبھی بھی کسے بت نو سجدہ کیتا ہی نہیں۔ حضرت عمر بن خطاب جیسے بھی سجدے کیتے نے بتاں نو، مگر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کبھی بھی حضرت ابو بکر صدیق نے کسے بت اگے سجدہ نہیں کیتا۔ میرے سامنے کتاب عمدۃ التحقیق فی بشائر آل صدیق، ہاں جی حضرت جناب ابراہیم عبیدی مالکی رضی اللہ تعالیٰ عنہ دی آپ پہ لکھ دینے کہ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤندے اجتماع المہاجرون والانصار عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرماؤندے نے حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی ابو ہریرہ فرماؤندے نے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے مہاجرین تے انصار صحابہ حضور دی کچہری مبارک دے اندر کٹھے ہو گئے تے حضرت ابو بکر صدیق نے فرمایا وعائشہ کا یا رسول اللہ، ذرا گونج پہ جائے سبحان اللہ۔ کملی والیا مینو تیری زندگی دی قسم ہے میں کدی بھی بت نو سجدہ نہیں کیتا۔ وعائشہ کا یا رسول اللہ انی لم اسجد لسنا من قط، میں کملی والیا تیری زندگی دی قسم ہے کیوں نہ حضرت صدیق اکبر قسم کھان جنہاں دی زندگی دی قسم خود رب پیا کھاندا ہے۔ اللہ فرماؤندا لعمرک انہم لفی سکرتہم یعمہون، اللہ فرماؤندا محبوبہ مینوں تیری جان دی قسم ہے، مینوں تیری جان دی قسم ہے، قربان جاواں اس جان تو جدی قسم رب کھاوے اس جان نو مڑ کون مکاوے۔ اللہ دے پاک صدیق اکبر کہندے عرض کردے نے کملی والیا محبوبہ لم اسجد لسانا من قطو، میں کدی کسے بت نو سجدہ نہیں کیتا۔ حضرت سیدنا عمر بن خطاب بیٹھے سن، ناراض ہو گئے۔ آپ نے فرمایا قسم رسول اللہ دی زندگی دی کھا کے پیانا میں کدی بت نو سجدہ نہیں کیتا۔ وقد كنت فی الجاہلیت قضا وقضا سنتن، انے سال تو اعلان نبوت تو زمانہ جاہلیت دے اندر رہیا میں ہے جی، اس لے کسے پاسوں بھی جناب والا ایسا بندہ نہیں سی جڑا توحید دی گل کردا، جڑا اللہ سونے دی عبادت دی گل کردا۔ اس لے تو انے سال زمانہ جاہلیت دے اندر رہ کے پھر کیویں پیا کہنا ہے میں کبھی بت نو سجدہ نہیں کیتا؟ قربان جاواں فقال ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر کہن لگے ان ابا قحافہ اخذ بیدی، فرمان لگے بیلیا میرے باپ ابو قحافہ نے مینوں باہوں پھڑیا، باہوں پھڑ کے فنطلق کبھی الا مخدع فیہ الاسنام، میرا پیو مینوں بت خانے ول لے گیا، بت خانے ول لے جا کے تے مینوں کھلار دیتا تے کہن لگا ہذہ الہتک الشم العلا، کہن لگا اے پترا تیرے وڈے خدا نے تے انہاں دی پوجا کر تے انہاں دی جناب عبادت کر۔ حضرت صدیق اکبر فرماؤندے نے فقلت انی، صدیق اکبر فرماؤندے نے میرا باپ بتاں دے کول مینوں چھڈ کے تے چلا گیا، جدوں میرا باپ چلا
فدنوت منہ میں وڈے بت دے نیڑے ہویا تے میں آکھیا انی عارن فکسنی میں کپڑیاں تو ننگا وا مینوں کپڑے دے چھوٹے جے سن حضرت صدیق اکبر بچے سن آپ فرماؤندے نے فرمایا میں بت نو آکھیا انی عارن فکسنی میں ننگا وا مینوں کپڑے پوا فلم یجبنی مینوں جواب نہ دتا میں آکھیا میں بھوکھا وا مینوں کھوا مڑ بھی اونے جواب نہ دتا میں آکھیا لے پھر خدا وا تگڑا ہو جا تیرے ال اٹ آن لگی ہوں لے پھر تگڑا ہو جا خدا وا میں پتھر چکیا تے دھڑل کیتا خدا اوری تھلے ڈگ پے خدا اوری تھلے ڈگ پے تے چورا چور ہو گئے ادھروں میرا ابا آ گیا تے انہیں ویکھیا انہیں آ کی کیتا ساڈے خدا نو ہیٹھاں سٹ دتا اے رب دی دین ہے کہ پیو نو سمجھ نہ آوے تے پتر نو آ جائے گل نہیں سمجھ لگی اس واسطے پیو یہ نہیں کہہ سکتا کہ پتر ہو کے تینوں بہتی سمجھ میرے نہ پیو جو جہل رہا ہوئے تے اللہ انہوں عقل نہیں دیتی وہ سیانے کئی مثال دیندے نے بھی کئی بندے دھوپے بہ کے چٹی کیتی ہوتی تے کئی بندیاں نو اللہ تعالیٰ نے بچپنے میں ہی عقل دے چھڈی ہوندی ہن ویکھے نا حضرت ابو بکر صدیق دا باپ جڑا ہے وہ مسلمان ہو جائے فتح مکہ دے موقع تے حضرت ابو بکر صدیق نے کدی بت نو سجدہ کیتا ہی نہیں معلوم ہوا اجارہ داری کوئی باپ نے بخا سکتا کہ جی میرا پتر ہوئے تو ہن میرے نالوں بہتا سمجھدار ہو گیا نہ پتر نو اللہ ہدایت دے سکتا ہے ہدایت چاہے تے ماں دے پیٹ وچ پے نو بھی رب سونا دے چھڑدا ہے اوے قربان جاواں حضرت سیدنا صدیق اکبر فرماوندے نے جدوں میں پتھر ماریا فخر والے وجہی منہ پرنے جا ڈگا جدو منہ پرنے جا ڈگا واقبلا بھی میرا باپ آ گیا فقال ما هذا یا بنیا کہن لگا پترا کی کیتی فقلت هو الذی ترا میں کیا ابو جی وینا پیا جو میں کم کیتا ہے فنتلا کبھی الا امی مینو میرا باپ باہوں پھڑ کے دے میری ماں دے کول لے گیا کہ سارا ماجرا سنایا آکھن لگا ویکھ تیرے پتر نے ساڈے خداواں نال کی کیتا ہے آپ دی اما جان جنہاں دا نام حضرت سلمہ سی حضرت ابو بکر صدیق دی اما جان محترمہ حضرت سلمہ فرماؤندیاں نے اس لیے وہ بھی حالت شرک دے اندر سن آپ فرماؤندیاں نے دعو فإنه الذي ناجاني الله تعالی به ماں کہن لگی اینو چھڈ دے کیونکہ او پتر ہے جدی برکت نال اللہ نے مینوں نجات دتی ہے فقالت فقلت یا ام الذی ناجاک بی میں ماں نو آکھیا اما جی دس تینوں کیویں نجات ملی قالت لیلۃ اصابن المخاض اما جان کہن لگیاں پترا مینوں درد ہون لگی بچے جمن دی جدوں تو میرے پیٹ دے اندر سے لم یکل عندی احد اسلے میرے کول کوئی نہیں سی کلی سا میں فسمیت ہاتفا میں غیب تو آواز سنیو کہندا پیا یا امت اللہ علی التحقیق ابشری بالولد العتیق اسمہ فی السماء الصدیق لمحمد صاحب و رفیق غیب تو آواز آئی انہیں آخیا غیب تو آواز دین والے فرشتے نے آخیا یا مت اللہ اللہ تحقیق اے اللہ دیے بندیے تینوں میں خوشخبری دینا وا اللہ نے تینوں پتر دیتا ہے جڑا بتاں تو آزاد ہے نہ ساری چیزاں تو آزاد ہے آسمانوں میں چودہ نام صدیق تے محمد دا یار تے رفیق اے ویکھ جناب جی میں حوالہ نال پیش کر دیا معال الفرش الى عوال العرش اصل کتاب دا نام جدے تو کتاب عمدۃ التحقیق کے اندر حوالہ جناب یہ روایت نقل کی گئی غور فرمائے دے تو پتہ چلیا حضرت سیدنا صدیق اکبر نے کبھی بت نو سجدہ نہیں کیتا کہ میں کروں خدا دیا بندے ادھر ویکھے تے ابو بکر صدیق ہے میرا غوث پاک جدوں جمے نے پیراں نے پیر
جدوں جمے نے ماں دا دودھ نہیں پیتا. فرمایا ماں نے لوکاں نو چند رمضان دا چڑھ گیا ہے. بی بی جی تینوں کیویں پتہ لگا؟ فرمایا میرے پتر نے دودھ نہیں پیتا روزہ رکھ کے آیا ہے مینوں پتہ لگ گیا ہے رمضان دا چند چڑھ پیا ہے. اللہ دیا بندے جی حضرت غوث پاک جمدیاں ولی ہو سکدے نے حضرت ابو بکر جمدیاں صدیق ہو سکدے نے.